بسم اللہ الرحمن الرحیم۔ تو آپ احباب قصہ حضرت یوسف علیہ السلام سماعت فرما رہے ہو۔ قرآن مجید فرقان حمید دے اندر اس قصے نو اللہ کریم نے احسن القصص، اس تو مراد ہے کہ ساریاں تو سونا قصہ، احسن القصص دا لقب اللہ کریم نے اس کو عطا فرمایا کہ ساریاں تو سونا قصہ۔ اس قصے دے اندر کدے فصل ہے، کدے ہجر ہے، کدے ملاپ ہے، کدے جدائی ہے، کدے عشق ہے، کدے مارا نے، کدے قید نے، یہ ساری چیزاں حضرت یوسف علیہ السلام دی زندگی دے اندر ہے۔ اللہ کریم نے اس قصے دے اندر اپنی محبوب دی امت نو بھی کافی سارے سبق دیتے نے۔ پچھلے سابقہ جمعۃ المبارک تے تساں سماعت فرمایا کہ مصر دیاں عورتاں نے زلیخا نو تانا مینا ماریا کہ تو ملکہ ہو کے تے ایک غلام نو دل دے بیٹھی ہے۔ تو زلیخا نے فرمایا تو اجے میرا یوسف ڈٹھے ہی نہیں، تساں اجے میرا یوسف نہیں ویکھیا، تساں تاں مینوں مینے مار دیا۔ تو فرماتے ہیں کہ جدو حضرت یوسف علیہ السلام نو ویکھیا تے انگلیاں تے چھریاں چل گئیاں، کٹیاں گئیاں۔ پچھلے جمعہ تے یہ بھی آکھیا سی کہ کٹ کے زمین تے نہیں ڈگی، اس تو مراد یہ کہ چیرے آ گئے، سیب پئیاں کٹ دیاں سی، انگلیاں تے چھریاں چلا رہیاں، انگلیاں تے ٹک لگ کے خون جاری ہے، لیکن محسوس نہیں ہویا حسن یوسف ویکھ کے۔ اب فرماندے نے کہ اس واقعے تو بعد ساری اکٹھیاں ہو کے نہ زلیخا دے کول آ گئی ہیں تے آ کے کہن لگیاں زلیخا تو سچی سی، سچ کہندی سی، اینو ویکھ کے تے اپنے دل کردا کہ ساری زندگی ایدی غلام بن کے رہاں۔ ہن نہ جدوں ویکھیا نہ حضرت یوسف نو، نیت انہاں دی بھی بدل گئی۔ آ کے کہن لگیاں زلیخا اگر تو اجازت دیویں، پتہ سی نہ ماہی زلیخا نہیں، تو اجازت دیویں تے اسی جا کے تیری سفارش کریے یوسف نو کہ جو زلیخا کہندی ہی وہ دی خواہش نو پورا کر۔ آپ نے فرمایا ٹھیک ہے، میرے آنکھیں تو نہیں لگیا، تسی بھی بنا لو۔ مفسرین فرماندے نے کلی کلی جا کے حضرت یوسف علیہ السلام کو گئی تے جا کے کہندی ہے کہ جو زلیخا کہندی وہ دے نال کر، وہ دی خواہش نو پورا کر۔ وہ ملکہ ہے، مصر دی ملکہ ہے، ملکہ دی بیوی ہے، مال بڑا ہے، دولت بڑی ہے۔ تے نال نال مفسرین فرماندے نے یہ بھی کہدیاں نے کہ ساڈے وال بھی تھوڑی جی توجہ دے۔ تے حضرت یوسف علیہ السلام سارا کچھ ویکھ کے کہندے نے قال معاذ اللہ، یا اللہ انہاں کولوں پناہ ہی دیوی، انہاں کولوں پناہ ہی دیوی، پناہ چ رکھی اپنی۔ اللہ دی بارگاہ چ ہی دعا کردے نے یا اللہ انہاں دے کولوں پناہ دیوی، اس عورت دے فریب دے کولوں اپنے نبی سونے محبوب نو محفوظ فرمائی۔ آپ فرماتے ہیں کہ اس واقعہ تو بعد زلیخا نے ویکھیا کہ یوسف ہجے بھی منہ نہیں لاؤندا، ویکھدا نہیں، توجہ نہیں کردا۔ میں اب یہ حربہ استعمال کیتا لیکن یوسف ہجے بھی میرے بارے تکدا نہیں۔ ہن او جیڑیاں مصر دیاں عورتاں اکٹھیاں ہو کے آڑے دوارے علاقے دیاں عورتاں اکٹھیاں ہو کے آئیاں سی، وہ آ کے زلیخا نو کہن لگیاں ہن تو انج کر، تینوں اسی دینیاں مشورہ، تو انج کر ہن تو یوسف نو قید کروا دے، قید خانے دے اندر۔ انہیں آکھیا وجہ کی ہے؟ انہیں آکھیا جی وجہ اے وے کہ اے جدوں محل دی زندگی چھوڑ کے، محل دی بادشاہی زندگی چھوڑ کے جدوں جائے گا نا جیل خانے دے اندر قید دے وچ، جڑا محل دا پکیا پکایا خوبصورت کھانا چھوڑ کے جدوں کھانے پے نا جیل دے کھانے، تو پانی اتنے پینے پے، مزدوری کرنی پئی،
ਨੂਰਾਨੀਅਤ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਜਦੋਂ ਅੰਧੇਰੀ ਕੋਠੜੀ ਦੇ ਵਿੱਚ ਇਹਨੂੰ ਜਾਣਾ ਪਿਆ, ਸੋਹਣਾ ਲਿਬਾਸ ਛੋੜ ਕੇ ਜਦੋਂ ਕੈਦੀਆਂ ਵਾਲਾ ਲਿਬਾਸ ਪਾਣਾ ਪਿਆ, ਤੇ ਇਹਨੂੰ ਆਪੇ ਇਹਦਾ ਦਿਲ ਪਸੀਦ ਹੋ ਜਾਏਗਾ, ਇਹਦਾ ਦਿਲ ਯੂਸਫ ਦਾ ਨਰਮ ਹੋ ਜਾਏਗਾ ਤੇ ਇਹਨੂੰ ਆਪੇ ਬੁਲਾਏਗਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਹੁਣ ਇੰਜ ਕਰ ਇਹਨੂੰ ਜੇਲ ਖਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਕੈਦ ਕਰਵਾ ਦੇ। ਇਹ ਮਸ਼ਵਰਾ ਦਿੱਤਾ ਮਿਸਰ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਨੇ ਜ਼ੁਲੈਖਾ ਨੂੰ ਕਿ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਨੂੰ ਕੈਦ ਕਰਵਾ ਦੇ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਦੋਂ ਫਸਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਔਰਤਾਂ ਕਹਿ ਰਹੀਆਂ ਸੀ ਕਿ ਯੂਸਫ ਚੱਲ ਜ਼ੁਲੈਖਾ ਨਹੀਂ ਸਾਡੇ ਵੱਲ ਵੇਖ, ਸਾਡੇ ਵੱਲ ਆ, ਉਸ ਵਕਤ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ अलैहिस्सलाम ਨੇ ਮੁਫੱਸਿਰੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਦੁਆ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਇਹਨਾਂ ਨਾਲੋਂ ਚੰਗਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੀ ਖਵਾਇਸ਼ ਪੂਰੀ ਕਰਨ ਨਾਲੋਂ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬਿਹਤਰ ਹੈ ਕਿ ਮੈਨੂੰ ਤੂੰ ਜੇਲ ਖਾਨੇ ਵਿੱਚ, ਮੈਨੂੰ ਤੂੰ ਕੈਦ ਕਰਵਾ ਦੇ। آپ فرماندے نے کہ یوسف علیہ السلام نے ادھر دعا کی تھی، اللہ نے اپنے نبی نو محفوظ فرما کے قید دے اندر بھجوا دیتا، قید خانے چلے گئے۔ ایک وجہ یہ بڑی قید خانے دی کہ حضرت یوسف علیہ السلام قید کیتا گیا، دوسری وجہ کیڑی ہے؟ آپ فرماندے نے کہ یوسف علیہ السلام دی زندگی جدوں شروع ہوئی نا، ایک وجہ یہ بھی قید دی بن گئی۔ فرماندے نے کہ جدوں زلیخا نے حضرت یوسف علیہ السلام اپنے وال بلایا تے کام بھی نہیں ہویا، بدنام بھی ہو گئی، بدنامی بھی ہر پاسے ہوئی، تو زلیخا اپنے خامند عزیز مصر دے کول آئی، آ کے کہنے لگی میری گل سن، آڑے دوالے جننے بھی بادشاہ دیاں بیویاں تے وزیراں دیاں بیویاں تے نوکراں چاکراں دیاں بیویاں میڑے ماردیاں، تانے ماردیاں، بدنامی میری بتھیری ہو گئی ہے، تو میں ہن یہی چاہنی کہ جنی دیر تک یہ میرے سامنے رہے گا یوسف یا لوگاں دی نظراں دے سامنے رہے گا، میری مزید بدنامی دن بدن ہوئی جانی ہے، لوگاں نے مینوں لان تان کرنی ہے، اس واسطے لہٰذا ہن میں محنت کرتی یوسف نو قید خانے بھیج دے، قید کروا دے۔ ایک وجہ مفسرین فرماندے نے کہ آپ بنی یوسف علیہ السلام نو قید کروا چھڈیا کیوں؟ میری مزید بدنامی نہ ہوئی۔ اب فرماندے نے کہ ہن عزیز مصر نے کی کیتا، حضرت یوسف علیہ السلام نو قید خانے بھجوایا۔ فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام جب قید خانے دے اندر گئے نا، کہ جننے بھی قیدی سن بس ویکھیا نا جدوں یوسف علیہ السلام نے قید دی زندگی چھڈ کے تے یوسف نال پیار شروع کر دتا، اپنی زندگی بھول گئے کہ ساڈے نال قید خانے دے وچ کی پیا بندا ہے۔ جدو ویکھیا نا اللہ کریم تے سونے محبوب دا یوسف دا حسن، قید دی زندگی بھول کے تے نبی نال پیار شروع کر چھڈیا۔ ہن فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام بھی انہاں قیدیاں دے نال اتنا پیار کردے نے، اگر کوئی قید خانے دے اندر بیمار ہوندا ہے نا، وہ دوے باغ وچ جاندے نے تے سب تو پہلے حضرت یوسف علیہ السلام دی تیمارداری واسطے سب تو پہلے وہ پتہ لین واسطے جاندے نے۔ اگر کسی نو بھوک دی لوڑ ہے، بھوک لگی ہے، انہوں کھانا کھلاندے نے، اگر کسی نو پیاس ہے انہوں پانی پلاندے نے۔ مفسرین فرماندے نے ایتھے تک اگر کسی نو زخم آئے نے تے انہاں دی مرہم پٹی بھی یوسف جاندے، اتنا پیار کردے نے قیدیاں دے نال، تیمارداری واسطے بھی جاندے نے۔ اگر کوئی بیمار ہے، ریاض الصالحین دے اندر میرے آقا علیہ السلام دی حدیث سے پاک ہے کہ حضور فرماتے ہیں کہ جیڑا بندہ صبح فجر دی نماز پڑھ کے کسی بیمار دا پتہ لین واسطے جاوے، تیمارداری کرن واسطے جاوے، او دا حال چال پوچھن واسطے، صحت دا حال پوچھن واسطے جاوے، حضور فرماتے ہیں اے جاندا ہے تے پوچھ کے آ جاندا ہے، اے جدوں ہوندا ہے تے اللہ کریم 70,000 فرشتے اے دے واسطے نازل فرماندا ہے دنیا تے، اور شام تک اس بندے واسطے دعائے مغفرت کر دے، اور شام تک کیتا کی یہ نے صرف اپنے مسلمان بھرا دا جا کے پتہ لیا کہ یار تو ٹھیک ہے، پتہ لگیا سی تو بیمار سی، میں تیری تیمارداری واسطے آیا۔ اگر شام نو جاوے تے صبح تک 70,000 فرشتہ اس بندے واسطے دعائے مغفرت کرتا ہے۔ جڑا بندہ کسی مسلمان بھرا دا حال پوچھن واسطے جاوے، کسی دا کی پوچھنا، گھر چ نہیں کوئی پوچھدا، پیو مردا پیا ہے، ماں تڑپدی ہے، بہن بھرا سامنے تڑپدے پئے، کسی نے پوچھیا نہیں، تک نہیں کوئی جی سامنے سارا کچھ ویکھ رہا، لیکن یہ نہیں کہ میں اپنے باپ دا پتہ لے لواں، باہر بڑی دل نرمی دا وکھاوندا ہے لیکن گھر نہیں۔ اس واسطے حضور فرماندے نے کہ جی اگر جنت حاصل کرنی ہے تو ماں باپ دی خدمت نہیں ملنی ہے۔ تسی ویکھو گے کہ تانوں صدقہ خیرات
یہ تو سب تو زیادہ پتا اجر جدوں ملدا ہے جدوں بندہ اپنے رشتہ داراں نوں صدقہ کرا اسی جانے باہر لبن واسطے لیکن سب تو پہلے حق تیرے عزیز و اقارب رشتہ داراں دا بندا اگر انہاں وچ کوئی ماڑا ہے انہاں نوں عشر بھی دے گندم دا عشر بھی دے صدقہ بھی دے خیرات بھی دے زکات نہیں انہاں دا پہلے حق بندا باقی بعد وچ نہیں اس واسطے اللہ کریم سارے نوں آپس دے اندر محبت عطا فرمائے آپ فرماتے ہیں کہ ہن جیل دے اندر چلے گئے پیار پہ گیا قیدیاں دے نال آپ فرماتے ہیں کہ حضرت یوسف علیہ السلام ہن جیل خانے دے اندر قید دے اندر نے زلیخا روز تازہ کھانا پکا کے تے یوسف واسطے لے کے روز تازہ کھانا حضرت یوسف علیہ السلام واسطے پکا کے تے جیل دے اندر قیدیاں دے واسطے بھی لیندی ہے تے یوسف نوں بھی کھلاندی ہے آپ فرماتے ہیں کہ حضرت یوسف علیہ السلام ادھر قید خانے دے اندر آئے تے ادھر جبرائیل فرشتیاں نوں لے کے آپ کی بارگاہ چ آ گئے اللہ فرمایا چلو میرا یوسف دا جا کے دل لاؤ پتہ ہے نوی نوی جگہ تے آیا شاید دل نہ لگے جبرائیل تو بھی جا تے فرشتے بھی لے جا تے جا کے گلاں باتاں کرو او دا میرا یوسف دا دل لگ جائے پریشان نہ ہوئے میرا محبوب نبی کہ میں ہن محل چ آیا تو ہن پھر قید خانے چ اور جبرائیل بھی آ کے تو فرشتے بھی آ کے ہن فرشتے آ کے آپ دے نال گلاں پہ کردے نے حضرت جبرائیل علیہ السلام جننے بھی فرشتے لے کے آئے نے اور سارے حضرت یوسف علیہ السلام دے نال گلاں کردے نے ادھر یوسف گلاں پہ کردے نے ادھر جیل خانے دا دروگا چوکیدار پہرےدار جڑا ہے وہ تھوڑی تھوڑی آیا جیل خانے دے دروازے تے قیدی جتھے قید نہیں اس دروازے دے نیڑے آیا جتھے یوسف کو کمرے چ قید کیتا ہے تالا کھول کے کہن لگا سارے دروازے تے کہن لگا یوسف جی دے وچوں دل کردا نکل جا اینا پیار پیا کردا ہے کہن لگا یوسف جس دروازے دے وچوں تیرا دل کردا نکل جا آپ نے فرمایا اینا پیار میرے نال کر ساڈے نال اتنا پیار پیو کردا ہے سبحان اللہ ذرا آکھو حضرت دی وقار حضرت یوسف علیہ السلام نے فرمایا بندیا میرے نال اتنا پیار پیو کیوں کردا ہے کہن لگا سونیا میں بعد وچ دسدا کہن لگا سونیا سارے دروازے کھول دتے نے جدے وچوں دل کردا ہے گزر جاؤ آ دوسرے قیدی بھی بول کے کہن لگے بندے خدا سانوں بھی کئی سال ہو گئے نے جیل دے وچ گزار دیاں ساڈی کئی سالاں دی زندگی گزر گئی اسی جیل دے وچ گزار رہے ہاں کدی ساڈے نال ایڈا پیار نہیں کیتا کدی سانوں نہیں آکھیا کہ نکل جاؤ ساڈے واسطے دروازہ نہیں کھولیا کبھی سانوں نہیں آکھیا کہ جیدا دل کردا ہے نکل جاؤ اج یوسف نوں چند دن ہوئے نے تے کیوں کردا ہے حضرات دی وقار قیدی پوچھ دے نے کیوں کردا ہے او جڑا جیل دا دروگا ہے کہن لگا سن لے تسی جرم کر کے قید خانے آئے ہو ایدی پشانی دس دیے ایڈا سونا ہے جرم کر ہی نہیں سکدا مایا ملے پتہ ہے کہ تساں جرم کر کے تے پھر قید خانے دے اندر آئے ہو مینوں سونے دی پشانی دس دی ایڈا سونا ہی مینوں لگدا ہی نہیں تے کوئی جرم کیتا ہوے میں تاں اے دے نال اتنا پیار پیا کردا آپ فرماندے نے کہ اتنا پیار ہے اس جیل دے دروگا نوں حضرت یوسف علیہ السلام دے نال ہن آپ فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام قیدیاں دے نال نہ دل لگ گیا سارے قیدی آپ دے نال محبت کردے نے آپ انہاں دے نال کردے نے آپ فرماندے نے کہ ہن نہ کو قیدی جدوں اے معاملات ویکھے نہ دروگے تے کہن لگا سونیا تو ہے ہی سونا تے تو جرم ہی نہیں کر سکتا قیدی سارے اکٹھے ہو کے آگے یوسف کو کہن لگے دس کون ہے تعارف کروا محبت اسی بڑی دیر نہیں کوئی کردے ہیں لیکن تعارف بھی اج کروا اپنا ہے کون ہے اس تو پہلو حضرت یوسف نے اپنا تعارف صحیح کسے نو نہیں کروایا آپ فرمان لگے کہ میں حضرت یعقوب علیہ السلام دا پتر یوسف ہاں اسحاق دا پتر ہاں
اور حضرت ابراہیم علیہ السلام دا پڑپوتا میں نبیاں دی اولاد میری نبیاں دے وچوں نسل پہ آ رہی ہے الحمدللہ اللہ کریم نے مینوں نبوت دا چمکدا ہویا ستارہ بھی عطا فرمایا میں اللہ دا نبی یوسف ہوں اور سارے قیدی جڑے نے حضرت یوسف علیہ السلام دے دین تے ایمان لے ایمان والے ہو گئے پتہ ہے کتنے قیدی سی 1400 مفسرین فرماتے ہیں قیدی سی 1400 قیدیاں نے حضرت یوسف دے دین تے ایمان لے آتا اور حضرت یوسف علیہ السلام نے جدوں یہ سارا کچھ ویکھیا نا تے آپ فرمان لگے منگو میرے کول کی منگنا کہن لگے حضور کچھ نہیں منگنا انہاں وچوں 1000 بندہ بولا کہن لگا جی آزادی دے دیو آزادی دے دیو مہربانی ہو جائے گی تہاڈی ذرا آکھو سبحان اللہ حضرت دی وقار انہاں وچوں 1000 بندہ بول کے کہن لگا سونیا آزادی دے دیو سانو آزادی چاہیے حضرت یوسف علیہ السلام نے فرمایا ٹھیک ہے چلے جاؤ بندے بول کے کہن لگے لجپالا ہاتھ کڑیاں لگیاں نے گلے دے وچ توک نے پیراں دے وچ بیڑیاں پائیاں نے سونیا 1000 بندہ ہے کیویں جائیے تے قید خانے دے اندر موجود حضرت یوسف علیہ السلام نے نبوت دی نظر دے نال ویکھیا ہاتھ کڑیاں بھی ٹوٹ گئیاں گلے دا توک بھی ٹوٹ گیا بیڑیاں بھی کھل گئیاں فرمایا سجنوں جاؤ اج قید خانے دے وچوں بھی آزاد ہو جہنم چوں بھی آزاد فرمایا آج تو بعد تسی اس قید چوں بھی آزاد ہو جہنم دے وچوں بھی آزاد پیچھے رہ کے 400 بندہ باقی 1000 آزاد کروایا تے آپ نے پوچھا ہاں بھی 400 بندہ رہندا تہاڈی کی گویش ہے کہنے لگے سونیا اسی باہر جا کے بھی آزادی دی زندگی گزارنی ہے اس آزادی نالوں چنگا اسی تیریاں غلامیاں چ رہی ساڈے دل دی تمنا اے وے کہ حضی حضرت یوسف علیہ السلام دی غلامی دے وچ زندگی گزاری ہے اس تو بعد نہ حضرت یوسف علیہ السلام نے اعلان فرمایا سجنوں مینوں ایک اور اللہ نے علم عطا فرمایا میں اعلان کر رہا اگر کسی نے میرے کو خوابہ دی تعبیر پوچھنی ہوئے تو میں خوابہ دی تعبیر بھی دس لیں اگر کسی شخص نے میرے کو خواب دی تعبیر پوچھنی ہوئے تو میں خوابہ دی تعبیر بھی دسدا اللہ نے مینوں اس دا بھی علم عطا فرمایا اب فرماتے ہیں کہ ایک دن حضرت یوسف علیہ السلام قید خانے دے باہر ایک کھڑکی ہے اس کھڑکی دے اندر بیٹھے ہوئے نے قید خانے تو باہر ایک کھڑکی دے نال ٹیک لگا کے حضرت یوسف علیہ السلام بیٹھے نے سامنے ایک قافلہ گزریا اس قافلے دا جیڑا سردار ہے او دا نام سپردل مفسرین نے لکھیا او دا نام سپردل ہے او قافلہ جدوں گزریا نا اس قافلے دے سردار دی جیڑی سواری ہے نا او جتھے یوسف کھڑکی دے کول بیٹھا او دی طرف ہوندی ہے بار بار اس کھڑکی دی طرف آ رہی ہے او جڑے قافلے والے نے مفسرین فرماتے نے کوئی یوسف دے اپنے شہر کنعان دے رہن والے سن یہ قافلہ ہن مصر تو کنعان دی طرف جا رہا جانا کنعان ہے لیکن وہ قافلہ یوسف دی کھڑکی وال آ رہا وہ سواری جڑی اب فرماتے ہیں کہ حضرت یوسف علیہ السلام کھڑکی دے اس طرح ہولے ہو کے بیٹھے نے وہ سواری اپنی زبردستی جو کچھ بھی انہیں کیتا چل دیاں حضرت یوسف علیہ السلام دی کھڑکی دے کول نہ اس طرح ساہ لینا شروع کر دیتا وہ بھلا کیوں ساہ لیندی سی وہ نبی دی خوشبو پئی سونگدی اس طرح ساہ لمبے لمبے لیندی ہے تو وہ مالک سپردل جڑا سی سوچن لگ پیا اینوں ہویا کہ پچھوں ٹھیک آئی ایتھے پتہ نہیں کی ہو گیا انہیں کی کیتا سواری کھڑی کیتی تے چپ کر کے نا ادھر یوسف بیٹھے نے تے ادھر جڑی دیوار ہے اودے نال ٹیک لگا کے سواری کھڑی کر کے نا پریشان بیٹھا اچانک یوسف دی آواز آئی السلام علیکم یوسف علیہ السلام نے سلام پیش کیتا تو آلے دوالے دیکھدا بندہ کوئی نہیں اگے پیچھے ویکھیا کتھوں آواز کتھوں آ رہی ہے تے حضرت یوسف نے اپنا دسیا کہ میں اتھوں بول رہا تے آپ نے سلام دا جواب دتا تے کہن لگا جی تسی ہے کون فرمایا میرا بعد وچ پوچھی تو دس کون کہن لگا جی حضور میرا نام سپردل ہے میں کنعان دے رہن والا حضرت یوسف نے جدوں کنعان دا نام سنیا تے رونا ہو
ساروں قطار روئے، دل تڑپدا ہے کہ میرا بابا بھی یعقوب بھی کنعان دا رہن والا ہے۔ آپ نے فرمایا کرن کی ہے؟ کہنے لگا حضور میں اتنے تجارت کرنے واسطے آیا، قافلہ ساڈا ہوندا ہے۔ کہ حضرت یوسف علیہ السلام نے فرمایا سچی کنعان دا ہے؟ کہنے لگا جی ہاں۔ پھر جڑا یوسف نے سوال پوچھا ذرا کو سبحان اللہ۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا سجنا کنعان شہر دے اندر ایک درخت ہے جنوں 12 پھل لگے سن، انہاں وچوں ایک پھل جڑا ہے ٹوٹ گیا ہے۔ اس درخت دا کی حال ہے؟ او جڑا تجارت سمجھ گیا، تجارت کرنے والا مالک جڑا سمجھ گیا ہے اے بندہ جڑا ہے او درخت حضرت یعقوب دیاں پیا گلاں کردا ہے۔ اودے 12 پتر سن، انہاں وچوں ایک پتر جڑا یوسف جدا ہو گیا ہے۔ کہن لگا سجنا او جڑا یعقوب دنے بھی روندا ہے رات بھی روندا ہے۔ یوسف علیہ السلام نے فرمایا اے مالکا ذرا مینوں دسی کرن کی آیا ہے؟ کہن لگا لجپالا میں تجارت کرنے واسطے آیا ہوں۔ فرمایا تجارت کر کے کتنا منافع کمانا ہے؟ کہن لگا 2 یا 3 دینار کما کے چلا جانا۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا ہاں میرا کنگن لے جا، یہ 20,000 دینار دا ہے۔ فرمایا میرا ایک کام کر دے۔ کہن لگا لجپالا تیرا کیڑا کام ہے؟ فرمایا حضرت یعقوب علیہ السلام دے کول چلا جاوی تے جا کے آکھی لجپالا ایک جیل دے وچ قیدی ہے، تانوں یاد بھی بڑا کردا ہے نالے سلام کہندا ہے، تانوں یاد بھی بڑا کردا ہے نالے سلام پیش کردا ہے۔ حضرت دی وقار اس بندے نے جلدی جلدی قافلہ ٹوریا کنعان شہر دے ول جا رہا ہے، جلدی دے نال سواری لے کے جا رہا ہے۔ کئی دنوں تو بعد کنعان شہر دے اندر پہنچیا۔ حضرت یعقوب علیہ السلام دے آ کے دروازہ کھڑکایا، اندروں یوسف دی بہن جڑی زینب دی آواز آئی کون؟ بہن زینب نو انج لگدا ہے جویں میرا ویر آ گیا ہے۔ آ دروازہ ہوا دے نال بھی کھڑکدا ہے تے زینب نو انج لگدا جویں میرا ویر یوسف آ گیا ہے۔ تے شاعر فرماندا ہے اکھ تیری دید لئی اوے کملی تے جلیے، اکھ تیری دید لئی اوے کملی تے جلیے، چھتی چھتی آ جا یوسف میری جند مک چلیے۔ حضرت دی بخار حضرت یوسف علیہ السلام دے بابا حضرت یعقوب دروازے تے آ گئے، آ کے پوچھا سجنا ہاں کی دا سنا لے کے آئے؟ عرض کیتی لجپالا میں کنعان دے وچوں آ رہا ہجے گل نہیں کیتی۔ حضرت یعقوب علیہ السلام اس بندے وال ویکھی جا رہے نے، کافی دیر تک حضرت یعقوب ٹک ٹکی لگا کے اس بندے وال ویکھدے رہے۔ بندہ بول کے کہن لگا لجپالا ایڈا کیوں ویکھدے ہو؟ حضرت یعقوب علیہ السلام نے فرمایا سجنا تیرے وچوں مینوں کسے دی خوشبو پئی آندی ہے،
میرے وچوں مینوں کسے دی خوشبو آ رہی ہے. حضرت یعقوب علیہ السلام دی بارگاہ عرض کرن لگا اے لجپالا ایک جیل دے وچ قیدی ہے او کہن لگا تانوں میرا سلام ہوے تے تانوں بڑا یاد کردا ہے. او دے سامنے مجدو کنعان دا نام لیا او قیدی جڑا ہے تڑپن لگ گیا زارو قطار رون لگ پیا. حضرت یعقوب علیہ السلام نے فرمایا اچھا او دا نام دس کی ہے. عرض کیتی لجپالا اونے نام نہیں دسیا. فرمایا ٹھیک ہے منگ میرے کول کی منگدا ہے. قیدی جڑا ہے کہن لگا سونیا تجارت کرن والا تاجر جڑا ہے کہن لگا لجپالا کچھ نہیں منگنا ہے قیدی سی ایڈا رج کے دیتا ہے ساری زندگی نہیں مکدا. بس جدو زندگی دا آخری ویلا ہوئے تو میں ایمان دی سلام دیا کہ اللہ دی مان کہ اللہ کریم تمام دے آخری ویلا ہوتا ہے تو شیطان آگے بڑھے قائدہ دے حملہ کوئی نہیں کرتا بچیاں دے حملہ کوئی نہیں کرتا. شیطان دا آخری ویلے تک کی وار جڑا ہوتا ہے وہ سرکار دے قرآن دے ایمان دے. اس واسطے یہ دعا کریا کرے اللہ کریم وقت نزاع دے قریب ایمان سلامت رکھے. اور حضرت یوسف علیہ السلام قید دے وچ نے قرآن لکھدا ہے قرآن نے دسیا رب دے کہ حضرت یوسف علیہ السلام قید دے وچ نے تے دو قیدی نویں آئے. دو قیدی آئے آپ فرماندے نے کہ وہ دو قیدی کیڑے نے جڑا بادشاہ ہے نا ریان بن ولید جڑا مصر دا بادشاہ ہے عزیز مصر اور ہے تے بادشاہ اور ہے. عزیز مصر دا نام تقدیر ہے جڑا زلیخا دا شوہر ہے تے جڑا ریان بن ولید ہے اے مصر دا بادشاہ ہے. اے دا ایک بندہ ہوندا سی نوکر جڑا شراب اینو پلاوندا سی ساکی جنوں کہندے. ایک او سی ایک دا باورچی سی جڑا کباب کے پلاوندا رہیا کھانا وغیرہ. ایک شراب ایک باورچی ایک ساکی تے ایک باورچی دو جانے جیل دے اندر آئے کہ وجہ کیوں بڑی جیل چ کیوں ہے بادشاہ دے اوپر ساری زندگی نوکری بادشاہ دے جیل دے وچ کیوں. مفسرین نے تے لکھیا کہ اے ساکی جڑا ہے تے اے جڑا باورچی سی انہاں نوں کسے باہر دے بادشاہ نے خریدیا پیسے دے کے خرید لیا. تو انہیں اے آکھیا کہ اگر تسی بادشاہ دے شراب دے وچ یا کھانے دے وچ زہر ملا دو تو میں تانوں اتنی قیمت دیواں گا رجا کے مال دیواں گا. مفسرین نے لکھیا ایک دا نام منجا ہے تے ایک دا نام مجلف ہے. ایک دو کہندے ایک منجا تے ایک مجلف. انہاں دوواں دے وچوں جدوں انہاں نال گل بات طے ہوئی ساکی شراب پین والا رجا نے آکھیا ایک کام میرے کول نہیں ہونا تے باورچی جڑا سی او من گیا. انہیں کی کیتا ادھر بادشاہ نوں بھی خبر ہو گئی کہ یہ ایک بادشاہ پھر بادشاہ دا 4 سپیرے دی خبر ہو گئی. فرماندے نے کہ جدوں ہن بادشاہ دا ویلا ہے نا شراب پین تے کھانے کھان دا یہ شراب لے کے بھی آ گیا تے او باورچی کھانا لے کے بھی تے ہن بادشاہ نے سب تو پہلے اے ساکی نوں آکھیا پہلے شراب پی اے پی گیا. یہ پتا سی کہ میں یہ زہر نہیں ملائی میں پی بھی جاواں گا میں کہنا انہیں شراب پی لی تے انہوں کچھ نہیں ہویا. ہن ماری آئی اے باورچی نے کھانے پکاؤن دی. بادشاہ کہن لگا جی یہ کھانا پہلے تو کھا اج بعد وچ میں کھاواں. کہن لگا جی میرے کول تے نہیں کھانا. آپ نے فرمایا میرے سامنے کھا پہلے تو. کہن لگا جی میں نہیں کھانا میں رجا کہ میں یہ میرے سامنے جانور انہوں پا جان دے پایا دے اس وچ تے بندے مر گئے. بادشاہ نے او ریان بن ولید نے آکھیا انہاں دوواں نوں 2 دن جیل چ قید خانے چھڈ دیا.
اے جدوں دوویں قیدی جیل دے اندر آپ فرماتے ہیں کہ جدوں جیل دے اندر آئے نا جیل دے اندر قیدی آئے تے انہاں نے ویکھیا کہ سارے قیدی جڑے نے یوسف دے یوسف دی عزت پہ کرتے ہیں. انہاں نے ایک بندہ ویکھیا سارے قیدی ایک دی عزت کرتے ہیں جویں وہ کہندا ہے وہ بھی وہ کرتے. انہاں دوواں دے کولوں حضرت یوسف دی اے عزت برداشت نہیں ہوئی. حسد آ گیا دل دے وچ ہے جی اسی بادشاہ دے نیڑے روٹیاں میں کھاون والا شراب میں پیون والا تے اے پھر پتہ یوسف دی جگہ کرتے ہیں. تے انہاں اے بھی پتہ لگیا کہ اے جیڑا ہے نا اے خواباں دی تعبیر بھی اے دے اندر دسدا ہے ساتھ ہے. ہن اے منجا جیڑا تے مکلف جیڑا سی انہاں دے دل دے وچ حسد آ گیا. ہن انہاں نے پروپیگنڈا بنایا کہن لگا جی یہ بڑیاں خواباں دی تعبیراں بڑا کچھ کرتے آپ بھی کچھ نہ بن بنا کے تے کوئی خواب کریے. انہاں نے خواب کھڑے اپنے چپڑائے تے آ کے صبح اٹھے تے یوسف دے کہن لگے جی بڑا سنیا کہ تسی خواب دی تعبیر دسدے ہو تے اساں وی کچھ خواب ویکھیا. مفسرین فرماتے ہیں کہ انہاں نے شرارت بنا لی سی تو آ دس نہیں تے میں آ دس. حضرت یوسف علیہ السلام نے فرمایا ہاں بھی کیڑا خواب ویکھیا تے ذرا مینوں دسو. مفسرین فرماتے ہیں کہ ساکھی بولیا. تفسیر کبیر دے اندر علامہ رازی رحمت اللہ علیہ امام فخر الدین رازی آ کتاب میرے کول موجود ہے. بعد وچ کسی نے ویکھنا ہوے تے ویکھ سکدا ہے. کہنے لگا جی میں راتی خواب ویکھیا کہ میں شراب چھوڑ کے تے جام کے تے اپنی شراب بادشاہ کو پیش کیا. یوسف علیہ السلام فرمایا دیکھ جڑا پہلے کام کردا ہے نا یہ دے وچوں چھوڑن دی بات کریا کرے گا پھر دوبارہ بادشاہ نو شراب پلایا کرے گا. باورچی دی باری آ گئی. کہنے لگے جی میں بھی کچھ ویکھیا نا. میں دس کی ویکھیا. کہنے لگے خواب ویکھیا میں ٹریا جا رہا تے میرے سر دے اوتے روٹیاں دا ٹوکرا ہے تے پرندے چوڑیاں مار مار کے آپ نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تینوں پھانسی دے پھندے تے چڑھے گا پھر سے تیرے سر دا ماس پرندے نوچ نوچ کے کھان گے. یہ تیرے خواب کی تعبیر. ذرا کوئی نہیں انہوں نے بھی دیر والے نے سونا سردار حسنا دا یوسف دے عشق دی کر کے جنت پہنچیا. رکھو سبحان اللہ. حضرت دی بخار حضرت یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تیرے سر دا ماس پرندے جڑے نے نوچ نوچ کے کھا جان کے. باورچی نے رونا پا چھڑیا. کہنے لگا بڑیاں خواباں دیاں تعبیراں کردا ہے بڑے خواب پیا دسدا ہے. اسی تے خواب ویکھے بھی نہیں ایویں دسی جا رہا ہے. نا ساکی نے خواب ویکھیا ہے. باورچی کہن لگا نا میں خواب ویکھیا ہے ایویں جھوٹیاں تعبیراں پیا دسدا ہے. حضرت یوسف علیہ السلام مسکرا پئے. فرمایا سجنا خواب ویکھیا کہ نہیں ویکھیا جیڑا یوسف دے لباں چوں نکل گیا ہے ہوئے گا یو. میں جا جو مرضی کر لے جیڑا اج میرے لباں چوں نکل جا ویکھیا بھویں نہیں ویکھیا جو نبی یوسف نے دس چھڈیا کنے نال ہونا ہوئی. آپ فرماندے نے کہ وہ جیڑا منجا سی مکلف ایک چڑھ گیا سوئی تے یا چھوٹ گیا تے پھر اپنی ڈیوٹی. آپ فرماتے ہیں کہ جدوں یہ ڈیوٹی تو آ گئے نا ایک دن یہ ساتھی جڑا ہے جدوں دیکھا نا سارا ماجرا میں خواب دیکھا کہ جیڑی گل انہیں آپ پوری نہیں ہوئی یہ دل کیتا میں مل کے آواں. یہ آیا یوسف کے کول آ کے کہنے لگا ایھا صدیق اے یوسف تو صدیق سچا. اللہ تو قرآن بھی فرماندا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِنَّهُ كَانَ وَاذْكُرْ فِي الْخِطَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. یاد کرو میرے ابراہیم کتاب دے اندر إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا بے شک اللہ دے سچے نبی سے یہ صدیقًا نبی ابراہیم فرمایا. پھر اللہ کریم نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ
وقال رسول النبی صادق الوعدی، فرمایا اسماعیل بھی میرے سچے نبی نے، ابراہیم صدیق نے تے اسماعیل صادق نے، اور صدیق کے ساتھ صادق بھی سچا ہوتا ہے، صدیق بھی سچا ہوتا ہے۔ صادق انہوں کہندے نے جو کچھ ویکھ کے آوے اسی طرح آ کے دس دے، صدیق انہوں کہندے نے ویکھیا تے نہ ہوے تے رب اودے نہ بچ دے بندے اللہ نوں پورا کر دے سمجھے او جڑے مولا ہے ایمان انہاں نے ویکھیا تے اس نے بندہ من پڑھیا تے رب نے کہو تے میں کہ یار حال دی گل سنا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی جڑا یار غار نہ محبت کرن والا بیٹھا تے رب سبحان اللہ کلمہ او تے تجھے دو سے بار واپس آ رہے مالک بن سنان رضی اللہ تعالی آپ کی بیٹی مدینے کے باہر کھڑی ہے تے سارے نوں پوچھدی ہے کہ میرے بابا مالک بن سنان ابو سعید خدری کے باپ میرے آقا علیہ السلام فرمائے تے کہنے لگے بیٹی پیچھے نہ عمر فاروق پہ آندے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی سواری آئی تے ہاتھ جوڑ کے کہنے لگی عدالت تیرا بادشاہ وا میرا باپ تے مالک بن سنان فرمایا تے یہ پیچھے نہ یاد کر کے کہنے لگے اس کو رشتے میں یاد کر کے میرا بھائی سونا عثمان غنی پہ آندے عثمان غنی آئے تے ہاتھ جوڑ کے کہنے لگی حیات پیدا اے سونے بلاوا میرے محبوب دے تے میرا باپ مالک بن سنان کی طرف فرمایا تے پیچھے شیر سنا ہے سونا شیر خدا دا مولا علی پہ آندے انہاں نوں پتہ ہے کہ سانوں نہیں پتہ ذرا کو سبحان اللہ صرف تانوں یہ سمجھانا ہے کہ صدیق کیڑا ہوندا ہے۔ یہ صدیق کوئی دنیا والے نے نہیں رکھیا، جدوں آیا سی تے رب نے آکھیا اے دا نام اساں صدیق راکھو سبحان اللہ۔ حضرت علی وقار تھوڑی دیر تو بعد حضرت مولا علی شیر خدا آ گئے، بچی ہاتھ جوڑ کے کہنے لگی ہے مالک دیا شیرا اے میرے نبی دیا غلامہ میرا باپ مالک بن سنان کتے ہوئے؟ حضرت مولا علی شیر خدا فرمان لگے پیچھے صدیق ہوندا ہے، پیچھے ابو بکر صدیق بھی آندا ہے، انہاں نوں پتہ ہوے گا۔ اچانک ابو بکر صدیق آگے مفسرین فرما دے نے ابو بکر صدیق کو نہیں پتا کہ دے باپ شہید ہو گئے نے، مولا علی نو بھی پتا ہے، عمر فاروق نو بھی پتا ہے، عثمان غنی نو بھی پتا ہے، کملی والے نو بھی پتا ہے، لیکن ابو بکر صدیق نو نہیں پتا کہ اے دے والد شہید ہو گئے نے۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا تیے پیچھے پھر چلدا آ رہا ہے، پیچھے چلدا آ رہا ہے تیرا باپ، ادھر اسرائیل روح لے کے جا رہا ہے۔ رب کائنات نے فرمایا اسرائیل مولا حکم آوے، فرمایا پیچھے مڑ جاؤ، مولا رب کائنات نے فرمایا پیچھے مڑ جاؤ۔ حضرت اسرائیل نے عرض کی تھی سونیا کی کرا، فرمایا مالک بن سنان دے جسم دے وچ روح واپس رکھ گیا۔ عرض کی تھی مولا اگے کدے نہیں ہویا، کی گل تیرا قدرت بدل گئی ہے، تیرا نظام بدل گیا ہے۔ رب کائنات نے فرمایا اسرائیل جڑی گل آکھی ہے پوری کر گیا، ہن قدرت ول ویکھاں یا صدیق ول ویکھاں۔ یہ بھی آ کے کہنے لگا ایوہ الصدیق، اے صدیق ہے، پتہ لگ گیا لگا صدیق کیڑا ہوتا ہے۔ آپ فرماتے ہیں کہ اے جدوں سارا معاملہ ہویا نا، آپ فرماتے ہیں کہ ہن ساکی قیاد خانے دے وچوں جدوں نکلنا پینا اللہ دا قرآن اے جدوں نکلے نا تو قرآن دسدا کہ حضرت یوسف علیہ السلام ساکی قرآن دے وچ بڑا قریب تے آ دسیا نہیں دیکھا سی کام پورا ہو گیا، سارا دن ہو گیا اور تو اپنی ڈیوٹی تے دوبارہ جائے گا، بادشاہ نو جا کے شراب پلائیں گا، شراب دے جام پر کے ہر ویلے شراب دے جام پرونے دے نیڑے رہنا تے کدی میرا بھی جا کے تے بھی ماڑا سچا ہے میں بھی جیل دے اندر جرم بھی کوئی نہ کہہ دے تے انہاں نوں آکھے میرا بھی کوئی سوچ ساکی واپس آ
سال عزیز مصر تکفیر ہوا کے ہر سال بعد بیچارے کو چھڑا دے اس کیا کھانے جو یاد کرواتے مصری فرماتے حالت کرا دے وہ آپ کے ملک دے مصروفیات وچ بھول جاندے ہو پتہ نہیں کہ دیر تک یوسف سارے دے دلاں دے وچ دماغاں دے وچ یوسف نکل گیا لیکن زلیخا دے دل دے وچ ہجے یوسف سارے بھول گئے لیکن زلیخا نہ بھولی اور اے جا کے ساکی نو کہن لگے حضرت یوسف میرا بھی ذکر کرے بادشاہ نے اینی گل کیتی تے اللہ دا فرشتہ جبرائیل آ گیا راہ کو سبحان اللہ حضرت علی بخار حضرت یوسف علیہ السلام نے فرمایا سجنا میرا بھی ذکر جا کے بادشاہ دے کول کری بادشاہ دے کول جا کے بیٹھا ہے تھوڑی دیر تو بعد جبرائیل آ کے کہن لگیا سونیا اللہ فرماندا ہے آ کیڑیاں گلاں پیا کردا ہے یاری ساڈے نال چھڑاؤن دے دعوے بادشاہ نو پیا کردا یاری ساڈے نال تے چھڑاؤن دیاں گلاں بادشاہ نو پیا کردا ہے رب کائنات نے فرمایا اے یوسف اگر تینوں بادشاہ چھڑا سکدا ہے تے چھڑا لوے رب کائنات نے فرمایا آ کیڑی گل ہوئی حضرت جبرائیل میرے آقا علیہ السلام دے سونے نبی یوسف علیہ السلام دے کول آئے تے آ کے کہن لگے سونیا آ پتھر دے اوتے کیڑا ہے تے کیڑا جیڑا ہے پتھر پیا چٹدا ہے جبرائیل کہن لگے اے لجپالا آ پتھر ول ویکھو پتھر دے اوتے کیڑا ہے تے کیڑا جیڑا ہے پتھر پیا چٹدا ہے اللہ فرماندا ہے او جیڑا کیڑے نو نہیں بھول سکدا او اپنے یوسف نو کیویں بھول جائے اپنے یوسف نو کیویں بھول سکدا ہے اللہ کریم نے فرمایا جبرائیل جا میرے یوسف دے کول جا کے میرے یوسف نو کہہ دے کہ تینوں مصر دے وچ کون لے کے آیا حضرت یوسف کہن لگے اللہ فرمایا مصر دے اندر تیرا پہرا مل کنے لوایا کہن لگا جی اللہ حضرت جبرائیل فرمان لگے تینوں بھراواں دی مار دے وچوں کنے بچایا حضرت یوسف کہن لگے اللہ فرمایا تیرے پاپے دے دل دے وچ پیار کنے پایا تے کہن لگا جی اللہ فرمایا تینوں خوہ دے وچوں کنے کڈوایا کہن لگا جی اللہ حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا اے اللہ دے نبی او جیڑا رب اینا کچھ کر سکدا ہے او تینوں جیل دے وچوں بھی کڈوا سکدا ہے زندگی دا حصول ہے کہ محبت شرک برداشت نہیں عام بندہ دنیا دار دا کوئی ہوئے نہ تے او دا کوئی محبوب ہوئے اس بندے دا نہیں دل کرتا پھر خدا دا اعتماد اگر ایک بندہ ہوئے تو پیار کرنے والے دو ہوئے تو رکھیے پڑتا ہے آپس چ دشمن بن جاتا ہے وہ تو محبوب ہے اللہ فرماتا ہے دنیا والا حضرت جبرائیل علیہ السلام نے فرمایا یوسف جدوں تیرا پردادا ابراہیم
اگ وال جا رہے نے، نمرود نے اگ دے اندر سٹیا، ابراہیم اگ وال جا رہے نے. تھوڑی دیر تو بعد میں اللہ دی بارگاہ دے وچوں تواڈے پردادا ابراہیم دے کول آیا تے آ کے عرض کیتی سونیا میں تواڈی مدد واسطے آیا، میری مدد دی لوڑ ہوے تو دسو. تے تواڈے پردادے ابراہیم نے جیڑا جواب دیتا، ابراہیم فرمان لگے جبرائیل خجلیل ساڑن وچ راضی ہے، جلیل ساڑن وچ راضی ہے، خلیل سڑن وچ راضی ہے، وچ جبرائیل دا کی کم ہے. حضرت یوسف علیہ السلام اور جیل دے وچ لے 12 سال جو ہوئے نا جناب دا ویلا آیا حضرت یوسف کہنے لگے کیا بیٹھا چل فرماندے نے کہ ہن ادھر جڑا بادشاہ سی نا ریان بن ولید جڑا مصر دا بادشاہ سی وہ رات نو ستا. رب نے کیویں سبب پیدا کیتا یوسف دی اولاد دی، اے رات نو ستا تھکے نہیں بیٹھے. رات نو ستا ادھر بادشاہ رات نو ستا تے خواب پیا ویکھدا ہے کہ خواب انہیں ویکھیا. اللہ دا قرآن فرماندا ہے، میں اگے بھی دسیا عزیز مصر اور ایک دا نام تفسیر ہے تے اے بادشاہ جڑا ہے بادشاہ ریان بن ولید نے خواب ویکھیا کہ 7 موٹیاں گاواں تے 7 پتلیاں. خواب پیا ویکھدا ہے کہ جیڑیاں گاواں 7 پتلیاں گاواں پھر نے ویکھیا کہ 7 ہریاں شاخاں تے 7 سکھیاں شاخاں. اے 7 ہریاں تے 7 سکھیاں شاخاں ویکھیاں. خواب ویکھیا تے ساری رات نیند ہی نہیں. میں خواب ویکھیا 7 موٹیاں گاواں تے 7 پتلیاں 7 سبز شاخاں تے 7 سکیاں ہوئیاں شاخاں. ایدی تعبیر دسو. سارے کہن لگے جی کوئی تعبیر نہیں، ویسے شیطانی کر پاتا نہیں. ایدی کوئی تعبیر ہے وی بادشاہ دا جڑا خواب ہوندا ہے بڑا اہم وقت دے بادشاہ. فرماندے نے کہ ہن سارے نجومی جان چھڑاون واسطے درباری کہن لگے جی ایدی کوئی خواب نہیں، ویسے شیطان اچانک ذہن چ خیال ہے اس طرح کی تعبیر کرتا ویکھیا بھی نہ ہوے تے دس دن ہن بادشاہ دے بنا بڑیاں تعریفاں کیتیاں. کہن لگا بادشاہ ایک نو میں بھی جاندا. آپ نے فرمایا ٹھیک ہے، او دے کول جا تے میرے خواب دی تعبیر کروا کے لیا. اے ساکی جڑا ہے حضرت یوسف علیہ السلام دے کول مفسرین فرماندے نے کہ جاندے ہی قدماں چ ڈگ پیا. کہن لگا سونیا 7 سال اس نے تو گل دس. کہن لگا سونیا میرے اج جڑا بادشاہ نہ مصر دا ریان بن ولید نے خواب ویکھیا اودی تعبیر کروان واسطے تواڈے کول آیا. آپ نے فرمایا خواب کی ویکھیا؟ کہن لگا جی سونیا 7 موٹیاں گاواں تے 7 پتلیاں 7 سبز شاخاں تے 7 خوشبو ایدی تعبیر کروانی ہے.
حضرت دی بخار حضرت یوسف علیہ السلام نے فرمایا سجنا تیرے بادشاہ دی یہ تبیر خواہ دی جیڑیاں سات ہریاں شاخاں تے سات سکیاں شاخاں نے فرمایا اے دی تبیر وے مصر دے اندر سات سال بارش ہوے گی لگاتار 7 سال تک بارش ہوے گی پھر 7 سال تک بارش نہیں ہونی تو فرمایا تیریاں جیڑیاں دوسری تبیر ہے 7 موٹیاں گاواں نے 7 پتلیاں گاواں نے پتلیاں موٹیاں نو کھا رہیاں نے فرمایا ایک ویلا آئے گا 7 سال مصر دے اندر خوشحالی آوے گی 7 سال قحط آوے گا تے پتلیاں موٹیاں نو کھا رہیاں ایدی تبیر وے جدوں خوشحالی دے دن آن کے 7 سال لوگ اپنا مال جمع کرنگے غلہ جمع کرنگے جدوں 7 سال قحط دے دن آن گے پھر رج رج کے کھان کے فرمایا آ تبیر اور جدوں اے تبیر کروا کے ساکی چلا تے یوسف علیہ السلام نے فرمایا سجنا تبیر کروا کے چلا اے دا حال بھی پوچھ جا کچھ بھی نہیں ہوتا کیونکہ 7 سال محفوظ رہے گی جی تو 7 سال قحط سالی دے ہوں گے یہ گلہ تھوڑے کام آ جائے گا ایک اور مفسرین نے فرمایا کہ مصر دے اندر ہوتا سی کہ ایک بندے کو 2 بندیاں دا کھانا پیش کیتا جائے ایک بندہ جو 2 بندیاں دا کھانا دیتا جائے وہ کی کرتا سی جنہ کھاتا سی کھا دیتا سی باقی ساتھ ضائع کر دیتا سی موسیٰ علیہ السلام فرمان لگے ہوں گے کہ دینے کا ایک دا ایک دینا ہے تے جڑا ایک دا بچنا ہے وہ سام کے رکھ لیا اگلے سال کا اسی طرح کلا جڑا شام کے رکھو اے جدو ساری تبیر تے سارا کچھ اے پش منظر پیش کیتا نا تے بادشاہ کہنے لگا ملا اودے نال کیڑا اس آکی آیا بادشاہ کہنے لگا ایڈا علم والا ایڈا لگی اسوات اس کے تے کدا ادا چھڈیا میرا من نہیں کردا اس آکی حضرت یوسف علیہ السلام نے بلایا پیار خانے دے اندر کہنے لگا جی چلیے فرمایا میں لیتا نہیں حضرت دی بخار اے ساکی جڑا حضرت یوسف علیہ السلام دی بارگاہ چرچ کردا سونیا چلیے بادشاہ بلا رہا فرمایا میں نہیں جانا کہنے لگا سونیا کیوں نہیں جایا فرمایا میری ایک شرط ہے پھر میں جیل خانے دے وچوں قید خانے دے وچوں باہر جاواں گا کہنے لگا لجپالا کیڑی شرط ہے فرمایا بادشاہ نو جا کے کہہ دے میری شرط ہے وے او جیڑیاں مصر دیاں عورتاں ہیں جنہاں نے اپنیاں انگلیاں تے سریاں چلائیاں ہیں انہاں نو بلا لے تے انہاں نو بلا کے پوچھ لے قصور زلیخا دائے یوسف دائے آپ جدو اکبر بادشاہ نے آپ کو قید کیتا نا جیل خانے دے اندر بڑے ظلم کیتے اکبر بادشاہ نے آپ نے جیل خانے دے اندر جا کے بھی مجدد الفسانی رحمت اللہ علیہ نے
سے قرآن تبلیغ شروع کر رسالت و توحید کا درس شروع کر چکا لکھاں لوگوں دے مسلمان ہوئے اکبر بادشاہ نے بڑا کچھ کیتا اس وقت مندر بنائے مسجداں شہید کر کے اتھے مندر بنائے ادھر جیڑا ہے مجدد الفسانی جیل دے اندر حضور دے غلام تگڑے تگڑے بنا رہے ہیں ایمان کلمہ پڑھا در آکو سبحان اللہ تو آپ سمجھ آ جائے گی ادھر کی پش منظر ہے تے ادھر کی بنے سمجھ اگر آکو سبحان اللہ حضرت دی وقار ادھر مجدد الفسانی رحمت اللہ علیہ جیل دے اندر سرکار دے غلام بنا رہے نے ہندوؤں نو کلمہ پڑھا رہے نے ادھر اکبر بادشاہ دا پتر جہانگیر جیڑا ہے رات نو سوتا تے کملی والے دی زیارت ہو گئی کملی والے خواب دے اندر آ کے کہن لگا سونیا ایڈی کرم نوازی کما چھٹی ہے مدینے چل کے میری بارگاہ جائے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سجنا ساڈا بڑا تگڑا غلام ہے مینوں اپنے غلام سے بڑا فخر ہے اور جنوں مجدد الفسانی نو جیل دے اندر قید کیتا ہے جا میرے غلام نو جا کے آزاد کر اے جہانگیر بادشاہ جیڑا ہے صبح اٹھیا تے مجدد الفسانی دی بارگاہ جایا تے آ کے کہن لگا سونیا چلو آؤ باہر چلیے تانوں آزادی مل گئی ہے مجدد الفسانی نے فرمایا میں نہیں جانا کہن لگے سونیا کیوں نہیں جانا فرمایا تیرے باپ اکبر بادشاہ نے مسجدہ شہید کر کے نام و نشان مٹا کے تے مندر بنائے نے فرمایا میں بھی ادو ہی آواں گا اور جدوں مندر ٹا کے رب دے گھر بنا دے فرمایا میں بھی ادو آواں گا جدو رب دے گھر بناوے گا ادھر اکبر بادشاہ دا پتر جہانگیر جیڑا ہے مندر ٹا دیتے مسجداں بن گئیاں مجدد الفسانی باہر آ گئے فرمایا اج میرے دل نو ٹھنڈ پہ گئی ہے آ دین مٹان والے دین دا نام و نشان مٹان والے اج خدا دی قسم محمد دا ادنا جا غلام اج دین دا نام اونچا کر گیا ہے یہی منظر حضرت یوسف علیہ السلام ساکی کہن لگا سونیا چلو چلیے حضرت یوسف علیہ السلام نے فرمایا میں انج نہیں جانا او جیڑیاں مصر دیاں عورتاں اونوں بلاؤ انہاں نوں بلا کے پچھوں کہ یوسف دا قصور ہے یا زلیخا دا قصور ہے رب دا قرآن فرماندا ہے اور ریان بن ولید جیڑا ہے او مصر دا بادشاہ ریان بن ولید جیڑا ہے انہیں مصر دیاں عورتاں بلا لیاں جدو مصر دیاں عورتاں آئیاں زلیخا بھی آ گئی تو مصر دا بادشاہ کہنے لگا دسو قصور کی دائے تو ساریاں عورتاں بول کے کہنے لگیاں بادشاہ رب کعبہ دی قسمیں او تے بڑا ہی سچا ہے جھوٹیاں ایسیاں یوسف بڑا لجپال یوسف بڑا لجپال ہے جدوں مصر دیاں عورتاں دی گواہی سنی زلیخا نے اپنے ول ویکھیا تے دل دے وچ خیال آیا ایڈا لجپال یوسف ہے پھر بھی مصر دیاں عورتاں دا نام لیا ہے میرا ذکر تک نہیں کیتا کہ زلیخا نے میرے نال آ سلوک کیتا ہے زلیخا نے مصر دیاں عورتاں سد کے میرے نال آ کام کروایا ہے حضرت زلیخا نے جدوں آ لجپالی یوسف دی دیکھی تے ہاتھ جوڑ کے کہن لگی عزیز مصر اے مصر دے بادشاہ اج زلیخا جھوٹی ہے زلیخا دا یوسف سچا ہے میرا یوسف جیڑا ہے سچا ہے حضرت یوسف علیہ السلام نو بادشاہ خود لے جان واسطے لباس اعلی لباس
جدو حضرت یوسف علیہ السلام نو تیار کر کے سج سجا کے لیا جا رہے ہیں زلیخا جڑی ہے نا یوسف دی نام تو کوئی اصل ہار گئی میں بھی کہ نہیں میرا یوسف سچا ایک مالک دا متقی اور پرہیزگار بندہ راما دیکھ دیے تے شہر نے تے بڑا سونا والا اٹھا کے نقشہ پیش کیتا جے کو حضرت دی بخار زلیخا یوسف دیاں راواں ویکھ کے کہندی ہے مل جاون یار دیاں گلیاں اسا ساری خدائی کی کرنے مل جاون یار دیاں گلیاں اسا ساری خدائی کی کرنی او محشر وچ او ساڈی او بن جاوے او محشر وچ او ساڈی بن جاوے او دنیا چ بنا کے کی کرنی اسی دنیا سے بڑھا کے کی کرنے بس اس دن خدائی بڑھنی ہے جدو دل دے وچ حضور دا عشق ہوئے اگر تھوڑے بیٹھے بڑے بزرگ کہتے ہیں 10 منٹ یاد کرو کہ 10 منٹ سننے دے کہتے ہیں کہ سال سوا 5 کی جماعت ہوتی ہے 10 منٹ یاد کرو جب خوشحال بیٹھو پھر آنکھوں ذرا سبحان اللہ کیونکہ یوسف علیہ السلام دا قصہ اختتام ہوا اگلا جمعہ 10واں جمعہ مبارک پڑھانا جے ہویا تے سال تک بجا سکتے لیکن اگے معلوم سے فاضل حضرت ابراہیم دا ذکر بھی کرنا تقریباً 14 15 یا 12 جمعے پڑھا کے انشاءاللہ اختتام کریں گے جلدی دے نال سمجھنا پھر انشاءاللہ اہل بیت دا ذکر اساں بولے تو بھی کہ ہن صرف ماپیاں دی شان دی گل کرنی اج کل تسی اکثر ویکھیا ہوے گا کہ لوگ جڑے نے اکثر دنیا داری جڑی ہے پریشان ہے کہ لوگ ماپیاں دی قدر نہیں کرتے ہن تانوں پتہ ہے کہ مہنگائی کتنی ہے دور کیڑا جا رہا ہے 6-7 سو کے کہ باپ چھوڑنا صبح جاتا ہے شام کو چالن بنا کے جڑے 4-500 دے آ کے تواڈے تے خرچ کرتا ہے خون پسینہ ہوندا ہے لیکن آ کے خرچ اپنی اولاد تے کرتا ہے ذرا کچھ حضرت دی وقار میرے والد محترم رحمت اللہ علیہ فرماندے سن کے فرماندے میں ایک دن بازار دے اندر جا رہا ہوں میرے والد فرماندے نے کہ بابا بڑھڑا بابا جیڑا ہے شدید گرمی ہے کام پیا کردا ہے تے گرمیاں دی دھوپ تے شدید گرمی دے وچ کام کردا ہے تے جا کے بابا جی نے پوچھا فرمایا بابا جی انی شدید گرمی ہے تے تہاڈا وڈیرا پن بھی ہے پھر بھی گرمی دے اندر تسی کام پے کردے ہو تے کہن لگا حافظ جی رب کعبہ دی قسم ہے رب نے مینوں 4 پتر دتے نے دعاواں مانگ مانگ کے اللہ دے کول پتر لے نے لیکن رب کعبہ دی قسم ہے پتر جوان ہو گئے شادیاں ہو گئیاں سارے اپنا اپنا وکھرا کما کے کھاندے نے کہن لگا حافظ جی رب کعبہ دی قسم ہے ساری زندگی کما کما کے اپنی اولاد نو کھواندا رہیا اج ساڈی واری آئی ہے اونا دی ماں بھی وڈیری ہے میں بھی وڈیرا میرے عذاب بھی کام نہیں کر دے جسم دے اندر طاقت بھی نہیں بابا نالے روے نہ اپنے اپنی اولاد دیاں گلاں کرے کہن لگا رب کعبہ دی قسم حافظ جی اللہ اے دے نالو تھیاں ہی دے دوے تھیاں دے دوے کہن لگا رب کعبہ دی قسم 4 پتر کدی حال نہیں پوچھیا اپنی لیا لیا کے کما کے کھاندے نے سارا کچھ لیا دے نے سامنے لے کے جا کے ساڈے سامنے بیٹھ کے کھاندے نے کدی ماں نو نہیں آکھیا کہ ماں تمہیں کوئی چیز کھانی ہے
اپنی بیگم واسطے اپنی بیویاں واسطے آلہ آلہ لباس لے کے آندے نے اپنی بیوی نو اپنے نال لجا کے شوپی کران واسطے جاندے نے اور جڑی ماں وڈیری بیٹھی ہے کدی انہوں بھی نہیں آکھیا ماں چل تینوں بھی بازار لے جاواں کیڑی چیز میری ماں نو پسند ہے میں اپنی ماں نو سونا سوٹ لے کے دیواں لیکن رب کعبہ دی قسم ہے اگر ماں دی پچھلی زندگی پڑی ہے اے اوہی ماں ہے جدو پتر دی جوانی آندی ہے اپنے پتر نو بازار لے کے جاندی ہے جدو پتر دا بچپن دا ویلا ہوندا ہے اپنے پتر نو بازار لے کے جاندی ہے اپنے پتر دے نال سوٹ مس کر کے او دے نال لگا لگا کے ویکھ دیے کہ میرے پتر نو آ سوٹ سونا لگدا کہ نہیں لگدا جُتی پوا کے ویکھ دیے کہ میرے پتر نو سونی لگدی کہ نہیں لگدی اج پتر جیڑا ہے اپنی بیوی نو بازار دے وچ لجا کے سارا کچھ لے کے دے رہا ہے لیکن ماں نے کئی سال ہو گئے نے کوئی لباس تانتے پایا ہے کوئی فکر نہیں کہن لگا حافظ جی رب کعبہ دی قسم میریاں 3 بیٹیاں نے انہاں دی شادی ہوئی ہے اپنے گھر دے وچ پئیاں وسدیاں نے جدوں دل کردا ہے مینوں ملن واسطے اوندیاں نے پڑھائی آ کے روندیاں نے تے اپنے کول خرچہ بھی دے کے جاندیاں نے تے آ کے کہندیاں نے ابو جی اسی اینی جوگیاں تے آ ساڈے کول کچھ معاوضہ لے لو اینی درد دے نال او سارا کچھ پیا دسدا ہے اج میں دنیا والیاں نو پیغام دینا چاہنا کسے بھی بازار دے اندر چلا جاؤ کہیں بیرون ملک چلا جا یورپ کنٹری دے اندر چلا جا رب کعبہ دی قسم تینوں ہر چیز مل جاوے گی تیری ضروریات زندگی دیاں ساریاں چیزاں ملن گیاں جو کچھ چاہے گا تینوں بازار دے وچوں مل جائے گا پتراں دی پڑھائی واسطے ہر چیز موجود ہے کھاون واسطے ہر چیز موجود ہے لیکن رب کعبہ دی قسم او جیڑیاں ہستیاں تینوں اللہ نے عطا کی دیا نے اے ویر نہیں لب دے اے بہن برا نہیں لب دے اے ماں پیو نہیں لب دے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے ہوندے سن اوے دولتاں ایک پاسے ہر بندہ نماز پڑھدا ہے ہر بندہ روزہ رکھدا ہے ہر بندہ زکات ادا کردا ہے ہر بندہ صدقہ خیرات کردا ہے تے آخر دے وچ دعا کردا ہے مولا سانو جنت عطا کر دے سانو جنت عطا کر دے ہر بندے دے لباں دے اوتے یہی آس ہے مولا جنت عطا کر دے لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او چلیا جنت دا سوال کرنے والیا جا ایک باری گھر دے اندر چاتی مار کے ویکھ او تیری جنت جیڑی ہے رب نے ماں دے قدماں تھلے رکھ چھڈی جنت حاصل کرنی تھی اپنے ماں پیوں دی خدمت کر میں دسیا کہ اتنے فکر دور دے اندر باپ بچوں دے اندر کی بیتتی ہے صبح جاتا ہے خوشحال نہیں جاتا یہ ٹینشن دے اندر ہی جاتا ہے کہ میں کتنا خرچ کروں گا کی کمانا ہے دیہڑی پہنی کہ نہیں پہنی شاعر فرماتا کی فرماتا ذرا سبحان اللہ لکھ کروڑا ویکھ عطاواں وے باپ دیاں لکھ کروڑا وے ویکھ عطاواں وے باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں باپ دیاں
کی فرماندا ہے جو کچھ منگیا سب کچھ ہس کے وار دیتا جو کچھ منگیا سب کچھ ہس کے وار دیتا کدرن لب سن یار سخاواں اوے باپ دیاں کدرے لب سن او یار سخاواں اوے باپ دیاں بھول نہیں سکدے یار وفاواں ماں دی بدولت قائم اج وجود میرا ماں دی بدولت قائم اج وجود میرا لیکن اس وچ چل دیاں ساواں اوے باپ دیاں لیکن اس وچ چل دیاں ساواں اوے باپ دیاں اوے بھول نہیں سکدے یار وفاواں اونوں دنیا تے کدرے خسارے نہیں رہندے اونوں دنیا تے کدرے خسارے نہیں رہندے جس دے نالے یار دعاواں باپ دیاں جس دے نالے او یار دعاواں اوے باپ دیاں او بھول نہیں سکدے یار وفاواں ساری دنیا جڑی ہے تسی تہاڈا دل کردا ہے کہ دنیا میرے کول آوے میری عزت بنے لیکن رب کعبہ دی قسم ہے ویسے کرنی نہیں دسیا تو ماں دی عزت کر ساری دنیا تیری عزت کرے گی اگر تو ماں دی بے عزتی کر کے عزت چاہندا پھر جگ دے اندر ذلیل ہے اگر چاہنا ہے کہ تیرا مقام اتے اونچا مقام ہوئے عزت ہوئے جگ تینوں سلام کرے تو کرو نکل دے ساتھ انشاءاللہ اگلا جمعہ مبارک 10واں جمعہ